میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آؤ، آمین عبداللہ اللہ محبت کرنے والے آؤ، دیوانے پروانے آؤ، حضرت حسین رضی اللہ تعالیٰ نو بیت اللہ دے اندر مکہ مکرمہ دے اندر اللہ تعالیٰ دی عبادت دے اندر مصروف نے، سارا کرانا مکہ مکرمہ دے اندر آ چکے ہیں۔ کوفے وادیاں نو پتہ چلے آوے، ایک لیٹر آیا حضرت حسین دی طرف، اے حسین اسی تنال بڑا پیار کرنے آؤ، اسی تو اٹھنا بڑی محبت کرنے آ جاؤ کوفے دے اندر۔ دوسرا لیٹر آیا وے حسین اسی جناب علی نال بھی پیار کرنے والے، حضرت حسن نال بھی پیار کرنے والے، توڑے نال بھی پیار کرنے والے ہیں، جلدی آ جاؤ۔ تیسرا لیٹر آیا وے حسین توڑے تو تن بھی فدا تے من بھی فدا، حسین آ جاؤ کوفے دے اندر۔ حضرت حسین وال لیٹر آمدے آمدے آؤ، مورخین نے لکھے آوے 12,000 لیٹر آ چکے نے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ نے جناب مسلم بن عقیل نے بلایا وے، آکھیا اے مسلم بن عقیل میں تینوں قاصد بنا کے کوفے دی طرف بھیجن لگا ہوں۔ حضرت مسلم بن عقیل حاضر ہو گئے نے، آپ فرماتے ہیں حسین جتھے تو روگے مسلم بن عقیل دی جان بھی حاضر ہے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ نے لیٹر لکھیا کوفے والے آنو، آکھیا کوفے والے ہو میں اپنا ایک قاصد بھیج رہے ہوں، میرا قاصد مسلم بن عقیل آ رہے آوے، اگر مسلم بن عقیل دی آپ میرے نام دی بیعت کرو گے، مسلم میرے وال لیٹر لکھے گا، مسلم حکم دے گا، مسلم لیٹر لکھے گا، میں حاضر ہو جاواں گا، میں مکہ چھوڑ کے کوفے آ جاواں گا، اگر میرے نام تے بیعت نہیں کرو گے پھر حضرت مسلم بن عقیل واپس آ جان گے۔ جناب مسلم بن عقیل نو تورے آدھے لیٹر پہلے پہنچ چکے ہیں، اور جناب مسلم بن عقیل نو توڑ دیاں 18,000 لیٹر آ چکے نے، اور کوفے والے انتظار پہ کر دینے کیڑا ویلا ہوئے حضرت حسین دا قاصد آوے، کیڑا ویلا ہوئے جناب مسلم بن عقیل آ جاوے، صبح بھی انتظار کر دینے شام بھی انتظار کر دینے، چلتے ہیں ویلا بھی آیا، جناب مسلم بن عقیل کوفے دی سرزمین تے پہنچے نے، کوفے وادیاں نے ویکھے آؤ مسلم بن عقیل آ گئے نے، انج مرد بھی باغر آ گئے، انج عورتاں بھی باغر آ گئی ہیں، چھوٹے چھوٹے بچے بھی دوڑتے آ رہے نے۔ حضرت حسین دا قاصد آیا وے، آل رسول کا فرد آیا وے، حضرت حسین دا قاصد آیا وے، کوئی عقیدت دے اندر ہاتھ پیا چم دے، کوئی عقیدت دے اندر متھا پیا چم دا وے، کوئی جناب مسلم بن عقیل نو ویلکم پیا کر دے، جی آیا نو مسلم بن عقیل اسی تو اٹھنال بھی بڑا پیار کرنے آؤ، اسی حضرت حسین نال بھی بڑا پیار کرنے آؤ۔ لیٹر لکھن والے 18,000 سال، بیعت کرنے والے 40,000 ہو گئے، بیعت کرنے والے 40,000 ہو گئے نے۔ حضرت مسلم بن عقیل نے جدو 40,000 دا مجمع دیکھے آؤ، لوگ بڑھتے جا رہے ہیں، حضرت مسلم بن عقیل نے لیٹر لکھ دیتا، لیٹر لکھیا حسین جلدی کوفے دی طرف تر پو، جلدی کوفے دی طرف روانہ ہو جاؤ، کوفے والے بڑا توڑے نال پیار کرتے نے، کوفے والے بڑی توڑے نال محبت کرتے نے۔ جڑا بندہ آمدہ ہے ایک کوئی سوال کر دے، اے مسلم بن عقیل جی حسین کدو آن گے، نبی پاک دا نواسا کدو آئے گا، سیدہ فاطمہ دا لخت جگر کدو آئے گا، حضرت علی دا لال کدو آئے گا، حسین جی لوگ توڑی وجہ تو بے تاب نے، جلدی آ جاؤ کوفے دے اندر۔ اور کوفے والیاں دی مثال دے جمیں زمیندار بندہ فصل بیجے، فصل پاک کے تیار ہو جاوے، پھر زمیندار فصل کٹن دے اندر دیر نہیں کر گا، جدو فصل پاک کے تیار ہو جاوے اگر دیر کرے گا فصل خراب ہو جائے گی۔ حسین جی کوفے اندر آ جاؤ، فصل پاک کے تیار ہو چکی ہے، لوگ توڑنا بڑی محبت کرنے والے نے، ادھر لیٹر توڑ دیتا وے، ادھر یزید نو پتا چلے آؤ کوفے دے اندر حضرت حسین سے نام تے بیعت ہو رہی ہے، اور جڑا کوفے دا گورنر ہے نعمان بن بشیر، اے بڑا نرم گورنر ہے، اے حضرت حسین نال محبت کرنے والا ہے، حضرت حسین نال عقیدت رکھن والا وے، انہیں کسی نو نہیں روکے آؤ، انہیں کسی نو نہیں ٹوکے آؤ، انہیں جلدی نال گورنر نو بلایا ہو، انہیں ابن زیاد نو بلایا ہو، آکھیا اے عبید اللہ ابن زیاد جلدی جا جلدی جا، کوفے دے حالات بڑے خراب ہو چکے نے، کوفے دے حالات بڑے خراب ہو چکے نے، اور حسینی بن لگے نے، حضرت حسین دے نام تے بیعت کر رہے نے، حضرت حسین دے نام تے کٹ مرم نو تیار نے، جلدی پہنچ جا کوفے دے اندر، کوفے والے نو اعلان کر دے جڑا بندہ یزید دے نام تے بیعت کر لوے گا انہوں سونا بھی ملے گا، انہوں چاندی بھی ملے گی، اُدھی حمایت بھی کی دی جائے گی، ادھر کار بھی محفوظ ہوئے گا، جڑا حسین دے نام تے بیعت کرے گا ادھر جنگ کی دی جائے گی، ادھر ساتن تو جدا کر دیتا جائے گا،
دا نام و نشان مٹا دیتا جائے گا عبیداللہ ابن زیاد تیار ہویا وے 8 یا 9 آدمی نال لے لے انج سواری تے سوار ہو گیا کوفے والے انتظار پہ کر دینے نبی پاک دے نواز سے حسین دا انتظار پہ کر دینے حسین کدو آن گے عبیداللہ ابن زیاد آ گیا انہیں اپنے چہرے تے کپڑا کیتا وے پاک ولی اپنے چہرے تے نقاب کیتے انج کوفے دے بازار اندر داخل ہویا وے کوفے والیاں نو پتہ نہ چلے حسین آیا وے یا عبیداللہ ابن زیاد آیا وے کیونکہ انہیں اپنے چہرے تے کپڑا کیتا سی اور کوفے والے بولے انہاں کیا السلام علیکم یا ابن رسول اللہ السلام علیکم یا ابن رسول اللہ وے نبی پاک دے نواز سے حسین تیرے تے لکھاں سلام ہوئے حسین تیرا بڑا انتظار سی حسین روزانہ تیرے راستے تک دے ساؤ آج دا دن بڑا خوش نصیب دینے آج دا دن بڑا مقدس دینے آج حسین ساڑی دھرتی تے آئے عبیداللہ ابن زیاد نے اپنے چہرے تو کپڑا نہیں ہٹایا بلکہ چل دیا اینڈ گورنر ہاؤس دے سامنے پہنچ گیا جدو گورنر ہاؤس دے سامنے پہنچے آوے لوکاں نے آکے حسین جی اپنا دیدار کرا دے وہ بڑی دیر دے توڑے دیدار دے مشتاق آؤ بڑی دیر دے توڑے دیدار نو ترس رہے آؤ عبیداللہ ابن زیاد نے اپنے چہرے تو کپڑا ہٹایا کوفے والے حیران رہ گئے انہاں سمجھے اسی حسین مگر عبیداللہ ابن زیاد نو دیکھے آؤ کوفے والے جان گئے نے یزید نو ساڑی حرکت دی خبر ہو گئی ہے یزید نے گورنر تبدیل کر دیتا ہوئے عبیداللہ ابن زیاد نے اعلان کیتا ہو آکھیا کوفے والے ہو جڑا اج دے بعد حسین دا نام لے گا او دے نال میری جنگ ہوئے گی او دے بچیاں نو یتیم کر دیتا جائے گا او دی بیوی نو بیوہ کر دیتا جائے گا او دا ساتن تو جدا کر دیتا جائے گا اور جڑا بیعت واپس یزید دی کرے گا یعنی حسین دی بیعت توڑ کے یزید دے نام تے بیعت کرے گا انہوں پیسہ بھی ملے گا انہوں چاندی بھی ملے گی سونا بھی ملے گا او دا گھر بھی محفوظ ہوئے گا او دے بچے بھی محفوظ ہونگے عبیداللہ ابن زیاد نے اعلان کتابے چاہی دا پیسی کوفے والے عبیداللہ ابن زیاد نو قتل کر دیں دے انہوں ختم کر دیں دے یا قیدی بنا لیں دے ایدہ کڑا بہت بڑا لشکر سی ایدہ 8-9 آدمی لے کے آیا ادھر 40-50 قداد بندیاں دا شہر ہے مگر منافقت کیسی ہے ایک بندہ بھی عبیداللہ دا سامنا کر سکیا